اول حمد ثنا جو مالک ہر دا اس دا نام چتارن والا تے کسے میدان نہ ہردا کام تمام میسر ہو دے تے نام اودا چت دھریا رحم و سکے ساوے کردا تے کہروں ساڑے ہریاں قدرت تھی جس باغ بنائے ہو جگہ سنسار تمامی رنگ برنگی بوٹے لائے او کچھ خاصے کچھ آمی تے ایک نہ دے پھل مٹھے کی تے پاتے نہ دے کوڑے ایک نہ دے پھل کاریاں او نفع پھلاں دے تھوڑے آپ مکانوں خالی اس تھی تے کوئی مکان نہ خالی ہر ویلے ہر چیز محمد او رکھدا نت سنبھالی ہر ویلے ہر چیز محمد تے رکھدا نت سنبھالی جون 1018 اس نے او دنیا وچ بنائی صورت سیرت تے خاصیت او وکھو وکھری پائی ایس عجائب باغ اندر ہو آدم دا رخ لایا
معرفت دا میوہ دے کے وا پھلدار بنایا معرفت دا میوہ دے کے وا پھلدار بنایا